ماں مرے تے ماپے مکدے تے ویر مرن بیڑا بیلا او باپ مرے تے محمد بشا اجڑ جاندا جے میلا میاں صاحب نے کمال کر دیتا ہے میاں صاحب فرماندے نے بھائی بھائیاں دے او درد ونڈان دے تے بھائی بھائیاں دیاں او باپ سردا تاج محمد تے ماما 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 ٹھنڈیاں چھاوا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک عرابی آئے ایک میرے نبی دے غلام آئے آگے عرض کیتی ہے انی اشتہل جہاد آقا میرے دل وچ بڑا شوق ہے میں جہاد کرن جاواں جہاد دے جان دا بڑا شوق رکھنا وا میرے دل وچ بڑی تمنا ہے میں جہاد تے جاواں لیکن ولا اقدر علیہ ایدی طاقت نہیں رکھدا جہاد تے جا نہیں سکدا اینی استطاعت نہیں رکھدا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حل باقی من والدیک احد میرے نبی نے فرمایا غلاما جہاد تے جانا جانا ہے ایدا شوق رکھنا ہے لیکن جا نہیں سکدا ہاں سونیا مینوں دسو میں کی کراں جدے نال میرا شوق پورا ہو جائے میرے آقا نے فرمایا کیا تیری ماں زندہ ہے تیرا باپ زندہ ہے دونوں وچوں ایک زندہ ہے ماں زندہ ہوے تیرا باپ زندہ ہوے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام عرض کردے نے سونیا میرے باپ دا وصال ہو گیا ہے لیکن میری ماں زندہ ہے آقا میری ماں زندہ ہے میرے نبی نے فرمایا قابل اللہ فبرہا میرے نبی نے فرمایا غلاما جا گھر چلا جا گھر جا کے ماں نال نیکی کر لے اپنی ماں نو راضی کر لے آقا دے نال کی ہوے گا رانا جمشید صاحب بڑی توجہ فرمایا جے عرض کیتی آقا میں جہاد تے جانا چاہنا جہاد دا شوق رکھنا وا لیکن طاقت نہیں رکھدا تسی فرمایا ماں نو راضی کر لے آقا دے نال کی ہوے گا میرے نبی نے فرمایا اے غلاما جا کے ماں نو راضی کر لے تیرا نبی اعلان کر دے تیری ماں راضی ہوے گی اللہ تینوں 3 انعام عطا فرمائے گا